قرآن نال انہاں نو امین بناوے تے قرآن نال انہاں نو معین بناوے تے قرآن نال انہاں نو منعم بناوے تے قرآن نال انہاں نو مکرم بناوے تے قرآن نال انہاں نو محترم بناوے تے قرآن نال انہاں نو مجلا بناوے تے قرآن نال انہاں نو مصفا بناوے تے قرآن نال انہاں نو مزکا بناوے تے قرآن نال انہاں نو مرفع بناوے تے قرآن نال انہاں نو منزہ بناوے تے قرآن نال انہاں نو مقدس بناوے تے قرآن نال انہاں نو مطہر بناوے تے قرآن نال انہاں نو منور بناوے تے قرآن نال انہاں نو مجور بناوے تے قرآن نال انہاں نو ملطف بناوے تے قرآن نال انہاں نو مشرف بناوے تے قرآن نال انہاں نو موسع بناوے تے قرآن نال انہاں نو محسق بناوے تے قرآن نال انہاں نو ممکن بناوے تے قرآن نال انہاں نو ممکن بناوے تے قرآن نال انہاں نو مقبول بناوے تے قرآن نال معمول بناوے تے قرآن نال مسرور بناوے تے قرآن نال منظور بناوے تے قرآن نال مجبور بناوے تے قرآن نال اصول بناوے تے قرآن نال قبول بناوے تے قرآن نال ایجاب بناوے تے قرآن نال کتاب بناوے تے قرآن نال خطاب بناوے تے قرآن نال خطبہ سناوے تے قرآن نال اسوہ دکھاوے تے قرآن نال عمدہ بناوے تے قرآن نال فتوہ سناوے تے قرآن نال دعویٰ سکھاوے تے قرآن نال دعویٰ سکھاوے تے قرآن نال مرموز بنائے قرآن نال مرکوز بنائے قرآن نال مشکور بنائے قرآن نال ممنون بنائے قرآن نال مدیون بنائے قرآن نال مہذب بنائے قرآن نال منزہ بنائے قرآن نال محسن بنائے قرآن نال محرک بنائے قرآن نال مجوز بنائے قرآن نال منبہ بنائے قرآن نال مشبہ بنائے قرآن نال ممثل بنائے قرآن نال مؤذن بنائے قرآن نال معظم بنائے قرآن نال عادل بنائے قرآن نال فاضل بنائے قرآن نال عالم بنائے قرآن نال حالم بنائے قرآن نال عامر بنائے قرآن نال عامر بنائے قرآن نال ناظم بنائے قرآن نال نظامت چلائے قرآن نال قائم بنائے قرآن نال میاں اقامت چلائے قرآن نال شریف بنائے قرآن نال شرافت چلائے قرآن نال رفیق بنائے قرآن نال رفاقت بنائے قرآن نال وجیح بنائے قرآن نال وجاہت بنائے قرآن نال لطیف بنائے قرآن نال لطافت بنائے قرآن نال بسیم بنائے قرآن نال بسامت بنائے قرآن نال نذیر بنائے قرآن نال نظارت بنائے قرآن نال بشیر بنائے قرآن نال بشارت سنائے قرآن نال منظر بنائے قرآن نال انذار بنائے قرآن نال دیانت بنائے قرآن نال متدین بنائے قرآن نال متحیز بنائے قرآن نال متصور بنائے قرآن نال متخیل بنائے قرآن نال متنبر بنائے قرآن نال متحدث بنائے قرآن نال متحرک بنائے قرآن نال متقبل بنائے قرآن نال متنظم بنائے قرآن نال نظیم بنائے قرآن نال محمس بنائے قرآن نال حمیس بنائے قرآن نال مشبہ بنائے قرآن نال شبیہ بنائے قرآن نال مصور بنائے قرآن نال تصویر بنائے قرآن نال معلم بنائے قرآن نال علیم بنائے قرآن نال معرف بنائے قرآن نال تعریف بنائے قرآن نال منکر بنائے قرآن نال تنکیر بنائے قرآن نال مقلل بنائے قرآن نال تقلیل بنائے قرآن نال مکسر بنائے قرآن نال تقصیر بنائے قرآن نال معمم بنائے قرآن نال تعوین بنائے قرآن نال منون بنائے قرآن نال تنوین بنائے قرآن نال مشدد بنائے قرآن نال تشدید دکھائے قرآن نال مصبر بنائے قرآن نال تصویر بنائے قرآن نال بزم بنائے قرآن نال بزیم بنائے قرآن نال رزم بنائے قرآن نال تے رازم بنائے قرآن نال نظم بنائے قرآن نال تے نازم بنائے قرآن نال عزم بنائے قرآن نال تے عازم بنائے قرآن نال انہاں دا رقبہ بنائے قرآن نال تے خطبہ بنائے قرآن نال عروہ چلائے قرآن نال تے عمدہ دکھائے قرآن نال بغل دکھائے قرآن نال تے شکل بنائے قرآن نال نسل بنائے قرآن نال تے فضل دکھائے قرآن نال عدل بنائے قرآن نال تے وصل بنائے قرآن نال نظر بنائے قرآن نال تے بدر چلائے قرآن نال حنین بنائے قرآن نال حسین سکھائے قرآن نال حسن سکھائے قرآن نال تے مدن چلائے قرآن نال علی بنائے قرآن نال علی بنائے قرآن نال رفیق بنائے قرآن نال صدیق بنائے قرآن نال عنوان لکھائے قرآن نال عثمان بنائے قرآن نال سفر بنائے قرآن
قرآن نال تے عمر بنائے قرآن نال عشاء پڑھائے قرآن نال تے فجر پڑھائے قرآن نال زور سکھائے قرآن نال تے عصر سکھائے قرآن نال نماز پڑھائے قرآن نال آواز لکھائے قرآن نال گداد لکھائے قرآن نال آزاد قرآن نال لکھائے نماز قرآن نال لکھائے ایجاد قرآن نال لکھائے معجزہ قرآن نال لکھائے مکرمہ قرآن نال تے مکرمہ قرآن نال تسلی قرآن نال تے تسلیہ قرآن نال تفسیر قرآن نال تے تبصرہ قرآن نال تکریم قرآن نال تے تکرمہ قرآن نال تجسی قرآن نال تے تجزیہ قرآن نال تنور قرآن نال تنویر قرآن نال اعلیٰ قرآن نال تے عرفہ قرآن نال انور قرآن نال تے اقدر قرآن نال اطہر قرآن نال تے اظہر قرآن نال اعلیٰ قرآن نال تے اول قرآن نال باطن قرآن نال تے ظاہر قرآن نال حجت قرآن نال تے باہر قرآن نال شدید قرآن نال تے طاہر قرآن نال برہان قرآن نال سلطان قرآن نال دین قرآن نال ایمان قرآن نال دلیل قرآن نال جمیل قرآن نال شکیل قرآن نال کئیل قرآن نال مکی قرآن نال مدین قرآن نال سارا کچھ قرآن نال بنائی آوے میرا پاک پیغمبر تے جلے کئی آؤ کھاوے نا تو ہاتھ ونجے تے دشمنوں میرے اکو چکرے میں جانا تے تیرے دشمن